قبراں دا طواف کرنا تے آکھنا سرکار کی آمد مرحبا، کنو حق ہے کہ کہے؟ اہل حدیث نو حق حاصل ہے۔ نبی پاک دی آمد تو سانو سبق ملے ہے کہ کسے قبر دی پوجا نہیں، کسے قبر تے سجدہ نہیں، چڑھاوے نہیں، منتا نہیں۔ پھر دو ٹوک لفظاں چے اسی کہیے سرکار کی آمد، اور جڑا شرک نہیں کردا او کہے نا سرکار کی آمد مرحبا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 17واں سپارہ، سورت دا نام سورہ انبیاء۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، جو آیا مقدسہ میں تلاوت کی تھی، ادھے اندر اللہ خالق و مالک نے اعلان فرمایا کہ میں اپنے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے جہانہ واسطے رحمت بنایا۔ جن حالات دے اندر آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے، جب تک ان حالات تو آگاہی نہ ہوئے، او حالات دا پتہ نہ ہوئے، تے پھر اے رحمت جڑی ہے ایدی حقیقت سمجھنی ذرا مشکل ہے۔ آقا علیہ السلام جن حالات دی اندر دنیا تے تشریف لے آئے، ذرا اپنی گفتگو دا آغاز کرن تو پہلے ایک طائرانہ نظر ان حالات تے ڈالیے کہ کی حالات سن آپ تو پہلے۔ قرآن نے انہاں تمام حالات نو صرف ایک جملے اندر بند کر دیتا ہے۔ ایک پاسے پوریاں کتاباں اور ایک پاسے قرآن دا ایک جملہ۔ قرآن نے ایک جملے اندر ہی ان تمام حالات نو بند کر دیتا ہے۔ وہ جملہ کی ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، کہ آپ دی آمد تو پہلے اندھیر نگری سی،
ظلم ہی ظلم سی، کھلی گمراہی دی اندر او لوگ مبتلا سن۔ آقا علیہ السلام ان حالات دی اندر دنیا تے تشریف لے آئے، اور پھر آپ علیہ السلام نے انہاں دی اللہ دے حکم دے نال رہنمائی کیتی، اور انہاں جھوٹیا خداواں دا بھی انکار کیتا تے انہاں نو اس گمراہی تے دل وچوں بھی کڈیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد، تھوڑی جی آواز کھولو، میرے آقا دی آمد دا مقصد جھنڈیاں لانا نہیں، بازار سجانا نہیں، بلکہ نبی پاک دی آمد دا مقصد کی ہے انہوں قرآن بیان کردا ہے۔ قرآن دے الفاظ ذرا سن لیا جے، کسے نتیجے تے پہنچ جایا جے۔ میں بالکل اختصار دے نال چند گزارشات کرنیاں چاہنا۔ اللہ مینوں تے تانوں جو سنیے سنائیے ایدے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، کہہ دیو آمین۔ ہاں ٹھنڈے ٹھنڈے نہ بیٹھیا کرو، وہ چاہ پی کے ماشاءاللہ آیا کرو۔ اللہ تہاڈا ہونا مبارک فرمائے، اللہ مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائی مائنڈ نہیں کرنا، گوڈے پکڑ کے بیٹھا تو نبی علیہ السلام نے منع فرمایا۔ خطبہ جمعہ دی حالت دے اندر گھٹنے پکڑ کے بیٹھن تو اور ٹیک لگا کے بیٹھن تو آپ علیہ السلام نے منع فرمایا۔ آپ دی آمد تو پہلے حال کی سی، حالات کی نے، قرآن دا نقشہ کھچدا ہے۔ ذرا قرآن دی الفاظ سن لو اور کسے نتیجے تے پہنچ جاؤ۔ ایسے 12 میں پڑھ لگا 9واں تے سورت دا نام ہے سورہ آراف۔ کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، تسلی کر لیا جے، مسئلے حل ہو جان گے۔ آواز ہوندی ہے، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اے دنیا والیاں اپنی آمد دا مقصد دس دیو۔ میرے آقا کن حالات اندر آئے تے آپ نے آ کے کی کیتا، لو قرآن سن لو۔ اللہ فرماندے نے، الذین یتبعون الرسول النبی الامی، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النور الذی انزل معه اولئک هم المفلحون۔ سبحان اللہ سبحان اللہ۔ ذرا قرآن کی آند ہے، ترجمہ سن لو پروانیوں تے اج کسے نتیجے تے پہنچ جاؤ۔ میری آقا نے آ کے کی کیتا، لو ترجمہ سن لو۔ اللہ فرما دیں گے، الذین یتبعون الرسول النبی الامی، او لوگ جو اس نبی تے رسول امی نبی رسول دی پیروی کر دینے، امی نبی دی پیروی کر دینے۔ او نبی کون ہے؟ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل
اس نبی دیاں صفتاں تورات اندر بھی پڑھتے ہیں، اس نبی دا تذکرہ انجیل اندر بھی پڑھتے ہیں، تے او نبی آ کے کی کرے گا؟ آج یہ گل سن والی، یامرہم بالمعروف، میرے نبی دی آمد دا مقصد یامرہم بالمعروف، او نبی آ کے انہاں نوں نیک کماں دا حکم دیندا، چنگے کماں دا حکم دیندا، وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ، تے پلید چیزاں تو برائیاں تو منع کردا، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، تے نبی پاک چیزاں نو انہاں واسطے حلال کردا، پاک تے طیب چیزاں نو حلال کردا، وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، تے ناپاک چیزاں نو بدبودار چیزاں نو نبی انہاں واسطے حرام کردا، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، میرے بعد دے ذرا قرآن دی زیارت کر، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، تے نبی انہاں تو بوجھ لان واسطے آیا، جڑے زمانہ جہلیت دے بوجھ انہاں دے سراں تے پے سن، انہاں دے کندیاں تو بوجھ لا کے سٹن آیا، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، تے او توق تے او تالے جڑے انہاں نو جہلیت دے لگے سن، نبی تالے توڑ کے سٹن آیا، انہاں دے گلاں چوں توق لا کے سٹن آیا، فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ، تے او لوگ جو اس نبی تے ایمان لے آؤندے نے، وَعَزَّرُوهُ، تے نبی دی عزت بھی کردے نے، احترام بھی کردے نے، ادب بھی کردے نے، وَنَصَرُوهُ، تے اس نبی دی مدد بھی کردے نے، میدان تبلیغ اندر معاونت بھی کردے نے، وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، تے اس ادھر میرے وال دھیان، اس نور دی پیروی کردے نے جو رب نے آسمان تو نازل کیتا، کی نازل کیتا؟ قرآن تے حدیث شریعت نازل کیتی، اس نور دی پیروی بھی کردے نے، اس نور دی اتباع کردے نے۔ اللہ اے لوگ کون نے؟ فرمایا اولئک ھم المفلحون، نہیں سارے نہیں آندے، کہہ دیو پرچہ کوئی نہیں یار، خرچہ بھی کوئی نہیں، پھر کہہ دیو اولئک ھم المفلحون، اے لوگ کامیاب نے، اے لوگ کامران نے۔ جڑی میں گل سمجھانی ہے نا، ایتھے قرآن نے ایک لفظ بولے ہے، وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، او نبی انہاں تو توق لان واسطے آیا، بوجھا تھلے دبیاں نو باہر کڈن واسطے آیا۔ زمانہ جہلیت دے حالات کی نے؟ میرے آقا دی آمد تو پہلے بیت اللہ دے اندر، اللہ مینوں تانوں حاضری نصیب فرمائے، خانہ کعبہ بیت اللہ رب دے گھر دے اندر مشرکین مکہ نے 360 بت رکھے نے تے پوجا پہ کر دینے، عبادت پہ کر دینے، انہاں دی اے جناب ماں دا وکھرا ہے، باپ دا وکھرا ہے، بھیناں بھراواں دا وکھرا وکھرا رب الہ بنائے نے تے عبادت پہ کر دینے۔ تے میرے آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے کئی لوکی آندے نے، ذرا گل سمجھ لو، کئی آندے نے جڑے انہاں نے بت بنائے سن او خیالی بت بنا لے، ویسے ہی مورتیاں بنائیاں تے انہاں دی پوجا کر لگ پہ، نہیں، قرآن حدیث دسدا انہاں اپنے نبیاں دیاں مورتیاں بنائیاں، نبیاں دے بت بنائے تے اپنے ولیاں دے بت بنائے۔ میں نہیں جی آندا، صحیح البخاری دی حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ غرق کرے مشرکین مکہ نو جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کیتے، اپنے نبیاں دیاں قبراں نو بت بنا کے پوجن لگ پیا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اذا مات فیہم الرجل الصالح بنوا علی قبرہ مسجدا، جدوں انہاں دا کوئی نیک بندہ فوت ہو جاندا تے او دی قبر تے قبہ بناندے تے مسجد بنا لیندے۔ کی مطلب ہے؟ او دی قبر تے سجدے کر دے، او دی قبر تے نظر و نیاز تے منت منوتی چڑھاوے چڑھاندے۔ آقا فرماندے نے اولئک شرار الخلق عند اللہ، اے اللہ دے نزدیک سب تو برے لوگ نے، اے اللہ دے نزدیک سب تو پیڑے لوگ نے۔ تے میرے آقا علیہ السلام آ ویکھے نا کئی آندے آ جڑے آندے نے نہیں اسی اپنے بزرگاں نو پوجنے آ تے او مکے والے بزرگ نہیں سن پوجدے، او نہیں، میرے آقا نے حدیث تو واضح کر دیتا ہے اپنے بزرگاں دیاں مورتیاں بناندے تے انہاں نو پوج دے۔ تے میرے نبی دنیا تو جدو جا رہے نے نا تے آقا علیہ السلام دنیا تو جاندے ایک گل پہ کر دے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ لعنت کرے یہودیاں تے، اللہ لعنت کرے عیسائیاں تے، انہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ کنہ دیاں قبراں نو بولو، کنہ دے پتھر بت بنائے؟ نبیاں دے تے ولیاں دے۔ تے میرے آقا جدوں آئے نا آئے صدقے جاوا کنج آئے اتر کر ہرا سے سوے قوم آیا۔ مولانا حالی کیا کہنے اتر کر ہرا سے سوے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا، اور مسخام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا، رب جس پہ برسوں سے تھا جہل چھایا، اور رب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی ایک آن میں ان کی کایا، اور وہ بجلی کا کڑکا تھا یا سوتے ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ میرے آقا دنیا تے آئے نا تے میرے آقا کعبۃ اللہ مکہ فتح ہو گیا۔ اب ایک نا میرے نبی دی آمد ہے تے ایتھے یار لوکی ذرا غصہ نہیں کرنا تے گل سمجھے آ جائے کئی اج اوہی شرک اج بھی ہو رہے ہیں، اوہی پوجا اج بھی ہو رہی ہے، اوہی قبراں تے سجدے چڑھاوے منتاں بھی منی آؤندے نے تے ربیع الاول وچ آندے نے جی سرکار کی آمد مرحبا۔ او بھائی نبی پاک نے تے شرک تو منع کیتا ہے، جے قبراں پوجنیاں نے تے پھر کیڑے منہ نال آکھنا سرکار کی آمد مرحبا۔ ویکھ میرے نبی نے آ کے کی کیتا، آقا علیہ السلام فرما دیں اے پیارے علی، اے علی میرے نبی دا نواسا ہے، حضرت زینب دا بیٹا ہے، ابو العاص دا بیٹا ہے۔ میرے نبی نے اپنے کندھیاں تے حضرت علی نو چڑھا دیتا ہے، فرمایا علی اب بت لا کے سٹ دے، کعبۃ اللہ دے وچوں بت سٹ دیتے۔ میرے نبی نے آپ نے نا لاٹھی پھڑی ہے، ابراہیم علیہ السلام دا بت بنیا، ابراہیم علیہ السلام دی مورتی بنی ہے تے انج میرے نبی لاٹھی مار دینے، بت نو تھلے گران دینے تے نالے آندے نے اللہ لعنت کرے مشرکاں تے، ابراہیم نبی دی بت بنا دیتا، حالا ابراہیم مشرک ہے ہی نہیں سی۔
میرے نبی نے بتاں تو پاک کیتا، میرے آقا نے آ کے کعبۃ اللہ نو بتاں تو پاک کیتا۔ اور میرے بھائی سرکار کی آمد مرحبا تے تد ہے نا جدو شرک نہ ہووے۔ کیڑا شرک ہے جڑا اج کل نہیں ہو رہا؟ 1.5 لاکھ دے قریب مزار نے پاکستان اندر جنہ دی پوجا ہو رہی ہے، جنہ تے منتاں منیاں جا رہی ہیں، وہ قبراں دا طواف کرنا تے آکھنا سرکار کی آمد مرحبا کنوں حق ہے کہ کہے اہل حدیث نو حق حاصل ہے کہ ایک کہے ہسی نبی پاک دی آمد تو سانو سبق ملے ہے کہ کسے قبر دی پوجا نہیں، کسے قبر تے سجدہ نہیں، چڑھاوے نہیں، منتا نہیں، سانو سبق ملے ہے اسی غیراں دی پوجا نہیں کر دے تے پھر 2 ٹوک لفظاں چے اسی کہیے سرکار کی آمد، سرکار کی آمد۔ اور جڑا شرک نہیں کردا او کہے نا سرکار کی آمد مرحبا، سانو حق ہے سرکار کی آمد مرحبا۔ یاد نے لو جی اسی کیڑا آنے آ کے قبر تے سجدہ کرو، اسی تے نہیں آندے، ٹھیک ہے میں مان لینا۔ کوئی بھی مکتبہ فکر دا ایسا مولوی نہیں جڑا کہے قبر تے سجدہ کرو۔ تے ذرا مثال نہ سمجھ لو، ایک بندہ باہر بازار دی اندر شراب دا مٹکا لے کے بہ جائے تے پیالے بھی رکھ لے تے جڑا کولوں ننگے انہوں کہے نا بھر بھر کے پیائی آئے تے آکھے میں تے شراب پیاندا ہی نہیں، میں تے شراب دی دعوت دیندا ہی نہیں، تے لوکاں کی آکھنا ہے جے تو شراب پواندا نہیں تے تو مٹکا بھر کے کیوں رکھے ہے؟ اور میرے بھائی جے قبر تے سجدے دی دعوت نہیں دیندے تے قبرانو دربارانو شرک دیاں فیکٹریاں کیوں بنایا؟ جبے کیوں بنائے نے؟ کبے کیوں بنائے نے؟ ہری چادرہ پا دیتیاں۔ میرے آقا نے اپنے دماد سیدنا علی نو بھیجیا، فرمایا علی جا جیڑی بھی قبر زمین تو اچھی نظر آئے انہوں برابر کر دے۔ میرا نبی تے قبرانو برابر کرنا آیا تے جاؤ مدینہ منورہ دی اندر، اللہ سارے نو حاضری نصیب فرمائے۔ جڑا آقا علیہ السلام دی قبر مبارک تے روزہ بنیا ہے نا، صحابہ نے ایک بھی اٹ نہیں لائی، اے ترکیاں نے روزہ بنایا ہے۔ بعد وچ نبی پاک دی قبر دی تسی نور الدین زنگی دا واقعہ پڑھیا ہوئے گا، نبی پاک علیہ السلام دی قبر دی حفاظت واسطے بعد وچ انہاں نے یہ سارا کچھ کیتا ہے تے قبر دی اندر اگر روزے چی اندر اتر جاؤ تے میرے نبی دی قبر تے آج بھی وہی مٹی ہے جو صحابہ نے اپنے ہتھاں نال پائی سی، آج بھی کچی قبر۔ میرے نبی نے طریقے نہیں دسے تے جڑا شرک نہیں کردا شرک تو بیزارے انہوں تے حق حاصل ہے۔ نبی رحمت بن کے آئے، میرے نبی نے شرک دے اندھیرے ختم کیتے تے یارو اسی توحید تے پکے اللہ تیرا شکر ادا کرنے آ۔ لوکی آندے نے وابی نے نجدی نے گستاخ نے بڑے بڑے لقب دے دیتے لوکاں نے، پر رب دی زمین تے سانو مشرک کہن والا کوئی نہیں، کوئی ایسا نہیں جڑا کہے اہل حدیث مشرک نے۔ کیونکہ ساڈے عقیدے اندر شرک بھی نہیں بدعت بھی نہیں تے جڑا شرک و بدعت تو پاک ہووے او کہے سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا۔ میرے نبی شرک تو توڑن آئے، قبراں بھی پوجنیاں نے تے کیڑے منہ نہ لکھنا سرکار کی آمد مرحبا۔ اے تے اوہی کہے جو قبراں نہیں پوجدا، اے تے اوہی کہے جو رب دے در دے علاوہ کسے ہور دے در تے منتا نہیں مندا۔ میرے آقا دنیا تے تشریف لے آئے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین۔
میرے نبی نے رحمت کر کے لوگاں نو شرک وچوں کڈیا، میرے نبی نے رحمت کر کے اپنی رحمت بکھیر کے لوگاں نو بدعت وچوں کڈیا۔ میرے آقا دنیا تے آئے تے یارو مشرکین مکہ اس تو پہلے کعبۃ اللہ دا ننگے طواف کر دے، مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں، تے میرے نبی نے آ کے رحمت کیتی تے احرام دیاں 2 چادراں دتیاں تے چادراں پا کے طواف کریا تے نالے کیا سرکار کی آمد، آجے سرکار کی آمد مرحبا، چادراں پا کے طواف کریا تے نالے کیا سرکار کی آمد مرحبا۔ میرے نبی نے شرک تو کڈیا، بدعات تو کڈیا، خرافات تو کڈیا تے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرما دینے اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ، انہاں لوکاں نے اپنے مولویاں نو رب بنا لیا، اپنے پیراں نو رب بنا لیا۔ سیدنا عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ فرما دینے، صحیح مسلم دی روایت ہے، آقا آجو قرآن آندا ہے کہ یہودیاں عیسائیاں نے اپنے مولویاں نو رب بنایا سی، اسی رب تے نہیں سی بنایا۔ فرمایا عدی جڑی چیز تواڈے مولوی تے تواڈے عالم حلال کہہ دیندے سن تسی حلال مندے سو جی مندے سا، جڑی چیز نو حرام کہہ دیندے سن حرام مندے سو جی من لیندے سا۔ فرمایا رب دیاں حرام کردہ چیزاں نو حلال کہہ دینا تے حلال کردہ چیزاں نو حرام قرار دینا، ایہی تے مشرک ہی ہے، ایہی تے رب بنانا ہے۔ تے میرے نبی دے تو توڑن آئے، میرے نبی دے تو کڈن آئے، آویخ میرے آقا دنیا تے تشریف لے آئے، آقا نے آ کے تربیتاں کیتیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حلال حرام دی اندر فرق کر دیتا۔ اگے ذرا چل حدیث میں سنا دیواں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، ہن میں دسن لگا سرکار کی آمد، سرکار کی آمد اہل حدیث بھی آندا ہے، سانو حق حاصل ہے اسی کہیے، کیوں کہیے؟ لو سنو حدیث، حضرت رکانہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی خدمت دی اندر حاضر ہوئے، سونیا میرا گھر وچ نہ کوئی جھگڑا ہو گیا اپنی بیوی نال، تے جھگڑا ذرا طول پکڑ گیا تے میں اپنی بیوی نو 3 طلاقاں ایک مجلس وچ ہی دے دتیاں نے، تے آقا جی میں کی کراں؟ تے میرے آقا نے حل دسیا، اے نہیں رب نے قرآن اندر کیا اِنَّ كَثِيرًا مِّنَ الْأَحْبَارِ وَالرُّهْبَانِ لَيَأْكُلُونَ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ، کئی مولوی تے کئی پیر ایسے نے جو لوگاں دا مال کھاندے نے حرام طریقے دے نال۔ وہ حرام طریقہ کی ہے؟ اللہ نہ کرے، لکھ وار اللہ نہ کرے، اج بھی کتے کیس آ جاندا ہے، او جی طلاق دے بیٹھا 3 طلاقاں ایک مجلس دی اندر، تے مولوی صاحب آندے نے لو مسئلہ ہی کوئی نہیں، 5000 مینوں دے میں تینوں حل دسنا، 5000 روپیہ بھی لے لیا تے کہہ لگا اے دا حل حلالہ کی ہے؟ حلالہ، حلالہ کی ہے؟ تانوں پتہ ہوئے گا شاید حلالہ کی ہے؟ حلالہ اے ویکھو نا سانوں کارڈ آوندے نے، میری بیٹی دا رشتہ ہے، بیٹی دا نکاح ہے، بہن دا نکاح ہے، حلالہ اے کہ میری بیوی دا نکاح ہے، عارضی طور تے کچھ وقت واسطے کسے دے نال نکاح کرنا حلالہ، اے دو لو جی حلالے تو بغیر اے دا حل ہی کوئی نہیں۔ تے میرے نبی ادھر تے رحمت بن کے آئے تے پر ایتھے آ کے نبی نے تربیت کی تھی، آقا فرما دینے لعن اللہ المحلل والمحلل لہ، جڑا حلالہ کردہ او دے تے بھی لعنتے تے کروان والے تے بھی لعنتے۔ عزت محفوظ نے نبی پاک دی آمد دے نال، ویکھو میرے نبی تے لعنت کر رہے نے، حلالہ کرن والے تے بھی لعنت ہے، تے مل کے بولو کروان والے تے بھی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی
جڑا حلالہ کرن والا کروان والا میرے کول آئے گا میں اودے تے حد لا کے انہوں سنسار کر دیاں گا۔ عزتہ محفوظ ہون تے پھر کیا سرکار کی آمد مرحبا۔ اللہ دے فضل نال اہل حدیث دے مسلک وچ حلالہ نہیں میرے نبی نے تربیت کی تھی۔ آقا فرما دے نے ابو رکانہ آفی مجلس واحد، کیا 3 طلاقاں تو ایک مجلس وچ دیتیاں نے؟ کیا لگا جی میں ایک مجلس وچ دیتیاں نے؟ فرمایا میں نبی حال پہ دسنا، جا کے رجوع کر لے، اپنی بیوی نو گھر لے آ، دوبارہ گھر وسا لے، عزت تیری بچ گئی، نالے گھر وسا لے تے نالے کہہ سرکار کی آمد۔ عزتاں ساڈیاں محفوظ نے، سرکار کی آمد مرحبا۔ غیرت ساڈی محفوظ ہے، سرکار کی آمد مرحبا۔ حلالہ ساڈے مسلک اندر حرام ہے، سرکار کی آمد مرحبا۔ میرے نبی نے تربیتاں کیتیاں، آویخ میرے نبی آئے، آقا علیہ السلام فرما دیں نے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے آپ دی آمد تو پہلے کچھ حالات انج دے وی سن، کوئی بچہ پیدا ہوندا نا، ایک عورت دے ولے بچہ پیدا ہوندا، نکاح بھی نہیں ہویا، شادی بھی نہیں ہوئی تے بچہ پیدا ہو گیا۔ ان بچہ پیدا ہویا تے ایدا باپ تے بھائی آ کے پوچھ دیں اے بچہ کدا تے جہالت نہیں سی، وہ آندی مینوں تے پتہ ہی نہیں کدا۔ ایک بندہ آیا ہوئے تے میں دساں ایتھے کئی لوگ آتے رہنے، نعوذ باللہ معاذ اللہ بدکاری واسطے، تے لکھیا صحیح البخاری اندر انہاں ساریاں بے غیرتاں نو بلایا جاندا، انہاں ساریاں زانیاں نو اکٹھا کر کے بٹھایا جاندا، بچہ سامنے لے آندا جاندا، قیافہ شناس آ کے آندا اے بچے دے نقش نگار اے دے نال مل دے نے، لہٰذا اے دا بیٹا تے اونوں بیٹا او دے سپرد کر دیتا جاندا، اوہی اس بیٹے دا باپ سمجھیا جاندا۔ تے میرے نبی نے آ کے تربیت کی تے آقا فرما دے نے جس لا نکاح الا بولی، او لوگو ولی دی اجازت دے بغیر نکاح نہیں ہو سکدا۔ میرے آقا علیہ السلام فرما دے نے ولی دی اجازت تو بغیر نکاح نہیں۔ تے آج ویکھو آ عدالت بھائیاں نے مفرور بچے تے بچیاں گھر وچوں نس گیا، دوڑ گیا، جا کے مولوی نے 5000 10,000 لیا، جھوٹے گواہ بنائے تے نکاح پڑھا دیتا، اینو حکومتی تحفظ دے دیتا۔ تے جدوں غیرت ہوئے نا تے پھر انج نہیں ہوندا۔ میری آقا نے تے فرمایا، اماں جی عائشہ فرما دیا نے میری آقا نے فرمایا جیڑا بھی بغیر ولی دی اجازت دے نکاح کردا ہے او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے، او دا نکاح باطل ہے۔ میرے نبی نے عزتاں بچان دے طریقے دسے تے اج عزتاں لٹیندیاں نے انہاں جھوٹیاں دے فتویاں دی وجہ تو۔ میرے بھائی بچے نہ کولو جڑے تیری غیرت دے سکے نہیں، جڑے تیری حیا دے سکے نہیں، کیوں میں اس مسلک دی اندر جا درباجا عدالتاں پھر لے، ایک بھی مولوی تینوں ایسا نہیں ملے گا جڑا نکاح پڑھائے دوڑن والی بچی دا، ایک بھی مولوی اہل حدیث نہیں ملے گا۔ ویکھ تیری عزت دا رکھوالا تے اہل حدیث ہے جڑا آندا ولی دی اجازت دے بغیر نکاح نہیں ہو سکدا۔ تے جدوں عزتاں محفوظ ہو جان، عزتاں محفوظ ہون تے پھر کیا سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، ذرا جھوم کے بولو سرکار کی آمد مرحبا۔ آ سردی دا موسم آ رہا تے بندے دو مسجد دی اندر آئے نے تے سخت سردی پہ رہی ہے، جراباں دوواں نے پہنیاں نے، ایک اہل حدیث ہے ایک غیر اہل حدیث ہے تے غیر اہل حدیث بندہ جراباں لا رہا ہے کہ پیر دھوواں گا تے اہل حدیث آندا میرے نبی نے فرمایا کہ پیراں تے مسا کر لو، سردی تو بھی بچ جاؤ
تے وضو بھی ہو جائے گا۔ اہل حدیث مسا کر کے نماز پڑھدا ہے، ادھروں نے پیر دھوتے نے، نبی پاک دی سنت تے نہیں چلیا کہ مسا نہیں ہوندا جراباں تے، میرے نبی نے تے دسیا سی جراباں تے مسا ہو سکدا ہے، موزیاں تے مسا ہو سکدا ہے، اے دے پیر جناب ٹھرے نے تے اہل حدیث ایک پاسے وے جنہیں جراباں تے مسا کر کے وضو کر کے نماز پڑھی ہے تے نالے آندا محبوبہ تسی میرے واسطے رحمت بن کے آئے، اس سردی تو منو بچایا، سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا۔ میرے آقا علیہ السلام نے دسیا ویکھو بندہ مسجد دی اندر آیا، مغرب دی نماز دا وقت ہے، مغرب دی نماز ویلے مسجد وچ آیا، مسجد وچ آگے نا مسجد بھر گئی، ادھروں نماز شروع ہو گئی ہے، ادھروں بار بدل آئے نے، سخت بارش شروع ہو گئی ہے، تیز بارش پہ آوندی ہے، ہن جی کی کریے مولوی جی کی حکم ہے، ایک پاسے دوسرا مولوی ہے، میں لڑائی نہیں کسے نال یار، جھگڑا نہیں کسے نال، حقیقت بیان کرنا میری مجبوری ہے، ایک پاسے دوسرا مولوی صاحب کی حکم ہے جی واپس چلے جاؤ، عشاء دے وقت دوبارہ مسجد وچ آنا ہوئے گا، دوبارہ نماز پڑھنی ہوئے گی، تے اہل حدیث نو آندا ہے مولانا کی حکم ہے کی کیتا جائے، بارش ہو رہی ہے، تے قاری خادم صاحب آندے نے نبی پاک نے فرمایا کہ ایسی صورت دی اندر دو نمازاں جمع کر لو، دو نمازاں جمع کر لو، جمع صلاتین بغیر سفر ولا خوف، میرے نبی نے دو نمازاں جمع کیتیاں، بغیر سفر دے جمع کیتیاں، بغیر خوف دے جمع کیتیاں، بارش آ جائے ادھر اینو دوبارہ مسجد وچ بھی نہیں ہونا پیا تے نماز دا بھی پورا ثواب مل گیا۔ اور میں کہاں سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا، آج مرحبا، میرے نبی نے آ کے تربیت کی تھی، بندہ مسجد وچ آ گیا، مغرب دی نماز ہن پڑھ لئیے اور واپس چلا گیا، عشاء دے وقت بارش ہون لگ پئی ہے، عشاء دی اذان ہوئی ہے، ادھروں مولوی صاحب باندے نے حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، نماز واسطے آؤ، بندہ ویندا بارش ہوئی ہے، چکڑ ہویا، ڈگ نہ جاواں، کتے چوٹ نہ لگ جائے، ایسے موسم اندر کیویں جایا جائے، سردی بھی پین ڈئی ہے تے کیویں جایا جائے، وہ آندا نہیں نہیں جویں مرضی آ، مسجد تے آنا پے گا، رخصت کوئی نہیں، حی علی الصلاۃ، ایک پاسوں اہل حدیث مسجد دے وچوں اذان دی آواز ہوندی ہے، مؤذن آندا الا صلو فی الرحال، او لوگو بارش ہو جائے گھر وچ نماز پڑھ لو، بابا جی گھر وچ نماز پڑھ دے پینے، ڈگن تو بھی بچیا، چوٹ لگن تو بھی بچیا، تے چاہیدا نا بابا نالے گھر وچ نماز پڑھے تے نالے کہے سرکار کی آمد، وما ارسلناک الا رحمت للعالمین، آج رحمت بن کے میرے آقا آئے، میرے نبی نے امت واسطے آسانی کی تھی، میرے نبی نے آسانی والے رستے اختیار کیتے، اگے ذرا سن میرے آقا کیویں رحمت بن کے آئے تے نبی دے آمد دی سانو کنی خوشی ہے، آ ویکھ میرے نبی آئے تے مفت دیاں نیکیاں کنج کر کے، مسند ابی یعلا دی اندر، مصدار قطنی دی اندر حدیث ہے، سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرما دینے کہ میرے آقا نے میرے بات دھیان ذرا کریا جے پروانی ہو ذرا غور کریا جے، آقا نے فرمایا جڑا بندہ رفع الیدین کردا اللہ ہر انگلی دے بدلے ایک نیکی عطا کردا، ہر انگلی دے بدلے ایک نیکی، تے نماز فرائض دیاں رکعتاں نے 17 تے 17 رکعتاں دے اندر 43 مرتبہ رفع الیدین، ایک واری رفع الیدین کیتا 10 نیکیاں، تے 43 نو دیو 10 نہ ضرب 430 نیکیاں ملدیاں نے رفع الیدین کرن دیاں، کیتا تے شافی نے بھی رفع الیدین، مالکی بھی رفع الیدین پیا کردا ہے، حنبلی بھی کردا ہے، پر ادھر نیکی نہیں، کیوں
کیونکہ انہیں کیتا اپنے امام دی وجہ تو۔ شافی اس واسطے کر دینے امام شافی نے کیتا، مالکی اس واسطے کر دینے امام مالک نے کیتا، حنبلی اس واسطے کر دینے امام احمد بن حنبل نے رفع الیدین کیتا، تے اہل حدیث کس واسطے کردا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اہل حدیث رفع الیدین بھی تاں کردا کہ میرے نبی نے رفع الیدین کر کے نماز پڑھی ہے، بلکہ لوگوں اب میں باوضو کھڑا ممبر تے کھڑا قرآن میرے ہاتھ وچ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے جے کہو نا تانوں سمجھان واسطے میں سر تے قرآن رکھ کے کہنا میرے نبی نے پوری زندگی اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی، ایک رکعت بھی رفع الیدین تو بغیر نہیں پڑھی۔ کرے یار کوئی جرت، کوئی کہے نا سر تے قرآن رکھ کے کہ نبی پاک نے ایک نماز رفع الیدین تو بغیر پڑھی ہے۔ میں کہہ رہا میرے آقا نے دلائل میرے سامنے نے، میرے نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی، تے رفع الیدین کر کے اہل حدیث نماز پڑھدا تے 43 واری رفع الیدین 403 نیکیاں ملیاں۔ سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا۔ اگے چل ذرا میرے آقا فرما دینے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ او لوگو جڑا نماز وچ فاتحہ نہ پڑھے او دی نماز ہوندی، او نماز ہی نہیں، او نماز ہی نہیں، ذرا سمجھو او نماز ہی نہیں، جیدے وچ فاتحہ نہیں او نماز ہی نہیں، نماز ہی نہیں، او دا نا ہی نماز نہیں۔ کی مطلب ہے؟ اے بار 20-25 بندے 50 بندے جا رہے نے تے انہاں نوں کی کہاں گے؟ جلوس جا رہے ہیں، ریلی جا رہی ہے، تے ایک بندہ وچ لاڑا پا دیو تے پھر کی ہو جائے گی؟ او برات، تے پھر او دلہا کڈ لو تے پھر کی ریلی تے دلہا پا دیو برات، تے نماز وچ فاتحہ پا دیو تے نماز کڈ دیو تے ریلی کڈ دیو تے کوئی نماز نہیں۔ میرے بھائی میرے آقا نے دسیا جڑا نماز وچ فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہوندی۔ شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری اللہ انہاں دی قبر منور فرمائے۔ بابا جی دا اپنا ہی ایک انداز سی نا، بابا جی کہنے لگے بندہ گھر آیا گوشت لے کے اپنی بیوی نو دیتا، گل سنیا جی ذرا، بیوی نو دیتا کیا گوشت پکا دی تے میں ذرا باہروں ہو کے آواں۔ شام ہوئی بندہ واپس آیا، انہیں سامنے نا او رکھیا سالن تے روٹی کھان لگا تے ویکھیا تے لڑن لگ پے تے بیوی نو ماریا کٹیا بھی لڑیا بھی تے گوانڈن عورت شیخ القرآن فرما دے نے گوانڈن عورت ویکھدی پئی سی تے آندی ہے کہ اج چودھری ہوری غصے وچ سن، کی گل ہے؟ کہن لگی میں کوئی غلطی نہیں کیتی، انہاں نے سالن لے آندا سی میں مرچاں بھی پائیاں نمک بھی پایا میں بڑا کچھ پایا، بس گوشت پانا بھول گئی، گوشت پانا بھول گئی۔ وہ کلا شوربا ویکھیا تے لڑ پیا بھائی جیدے وچ گوشت نہیں ہانڈی دیو شوربا تے جڑی نماز وچ فاتحہ نہیں۔ اللہ سانو سمجھ عطا فرمائے۔ نماز وچ فاتحہ نہیں تے نماز نہیں۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، جڑا امام دے پیچھے فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہوندی۔
تے ایک پاسے ویخ میرے آقا فرماندے نے قسمت الصلاۃ بینی و بین عبدی نصفین، اللہ نے فاتحہ نو نماز نو اپنے تے اپنے بندے دے درمیان ادھی ادھی تقسیم کر لیا۔ بندہ آندا الحمدللہ رب العالمین، اللہ آندے نے حامدانی عبدی، میرے بندے نے میری حمد کیتی ہے۔ بندہ آندا الرحمن الرحیم، اللہ آندے نے مجد اسنا علی عبدی، میرے بندے نے میری بزرگی کیتی ہے۔ بندہ آندا مالک یوم الدین، اللہ آندے نے مجدنی عبدی، میرے بندے نے میری بزرگی بیان کیتی ہے۔ تے ادھر اللہ آندے نے ہن کی لینا آیا، آندا ایاک نعبد و ایاک نستعین، اللہ مینوں سیدھی راہ وکھا دے، مینوں اللہ میں عبادت بھی تیری کرنا وا تے مدد بھی تیرے کولوں مننا وا۔ فرمایا میرے بندے دس تو کی منگنا، تعریفاں میریاں کری اونا، دس تینوں کی چاہیدا؟ آندا اہدنا الصراط المستقیم، اللہ مینوں سیدھا راہ وکھا دے۔ نماز وچ فاتحہ پڑھیے، رب نے سیدھے راہ تے چلا دیتا ہے۔ ہن کہیے سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا۔ میرے آقا علیہ السلام ایک دن نماز پڑھا رہے ہیں تے آقا علیہ السلام آقا فرماتے نے، صحیح البخاری دی روایت، آقا فرماتے نے اذا امن الامام فامنوا فانه من وافق تامینه تامین الملائکۃ غفر له ما تقدم من ذنبه۔ جدو امام آمین کہے تسی بھی آمین، تسی بھی آمین کہو اچھی آواز نال۔ صحابہ فرماندے نے اینی بلند آواز نال آمین ہوندی انج لگدا جویں چھت ہی اڈ گیا، اینی بلند آواز نال آمین ہوندی۔ تے میرے آقا فرماندے نے آمین کہو، ایک پاسے آندا ہے آسان نہیں کہنی، نبی پاک دی من کے اہل حدیث نے آمین کہی ہے، گناہ معاف ہوئے نے، سرکار کی آمد مرحبا۔ میرے آقا علیہ السلام نماز پڑھا رہے ہیں، سمی اللہ لمن حمیدہ کیا، ربنا ولک الحمد میرے نبی نے پڑھیا۔ ایک بندہ پیچھے کھڑا، صحابی پیچھے کھڑا، آندا حمدن کثیرن، پڑھو پڑھو، حمدن کثیرن طیبا مبارکن فیہ۔ میرے آقا سلام پھیریا، آقا فرما دینے بھئی کنے پڑھے نے کلمے؟ تے صحابی ڈر گیا کہ غلطی نہ کیتی ہو گئی ہوئے۔ فرمایا کیا دے دس دے کنے پڑھے نے؟ میں فضیلت والی گل دسن لگا۔ صحابی کھڑا ہو گیا، سونیا میں پڑھے نے؟ فرمایا جدو تو کلمے پڑھ رہا سی میں اپنیاں اکھاں نال ویکھیا، 30 تو اتے تے 40 تو تھلے، 30-40 تے رونڈ بونڈ فرشتے آئے سن تیرے کلمیاں دا ثواب لکھن واسطے۔ اہل حدیث دی مسجد وچ اہل حدیث سامی اللہ لمن حمیدہ ربنا لک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی پڑھدا، فرشتے آندے نے ثواب لکھ کے لے کے جاندے نے۔ اسی ویندے نہیں پر نبی پاک دی زبان تے یقین ہے، اونا اکھیں ویکھے تے یقین نہیں جنہ نبی دی گل تے یقین ہے۔ میرے آقا فرما دے نے فرشتے آندے نے ثواب لکھن واسطے، رب دی عدالت دی اندر کلمے پیش کر دے نے، اجر پیا ملدا۔ سرکار کی آمد، سرکار کی آمد مرحبا۔ آویغ سرکار کی آمد مرحبا کیویں؟ آخری گل تے میرا سلام، میرے نبی معراج کر کے بیت المقدس اندر پہنچے نے۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ میرے نبی مسجد اقصی دی اندر بیت الحرام دی اندر پہنچے نے تے سارے نبی جمانے نماز دا ٹائم ہویا۔ ہن ویکھیا جے سرکار کی آمد مرحبا ہون لگی ہے تے جبریل آندا اللہ جی نماز دا ٹائم ہویا، امامت کنے کروانی ہے؟ سرکار کی آمد
فرمایا میرے جبریل ہاتھ میرے مصطفیٰ دا پکڑ کے مسلے تے کھڑا کر دے تے رہندی دنیا واسطے اعلان کر دے جتھے ہووے محمد صلی اللہ علیہ وسلم، جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی۔ آجے سرکار کی آمد مرحبا، جتے ہووے آقا اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا۔ اور جتے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی، باج میرے محمد اوتھے جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ تے کدھر شیخ القرآن تڑپے تے آندے نے تسی آپے ہی فیصلہ کر لینا۔ آپ قرآن حدیث سن کے نبی دا فرمان سن کے دلائل سن کے یارو تسی آپے ہی فیصلہ کر لینا۔ اے مجلس خاصا آمان دی او جتھے نیوی پالئی نبیان نے کی رہ گئی گل امامان دی، اور جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی۔ آمن حدیث اہل حدیث دیوبندی بریلوی میرے پائی میں دعوت دینا، آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی۔ آ نبی دے فرمان تے آ جا، رب دے قرآن تے آ جا، نبی دی حدیث تے آ جا، تے پھر تے مطلب ہے نا پھر مزہ نبی پاک دی آمد دا سونے آ تسی آئے اسیں شرک بھی چھڑ دیتا بدعات بھی چھڑ دیتیاں تے تواڈے دسے طریقے دے مطابق نماز بھی پڑھی تے دیگر زندگی دے معاملات بھی کیتے تے پھر تے مزہ سرکار کی آمد مرحبا دا۔ میرے نبی آئے رحمت بن کے آئے، آؤ رحمت تو فائدہ اٹھائیے، کتے رحمت نو زحمت نہ سمجھیے، اللہ سانو اس رحمت تو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ تے ایک دعا واسطے درخواست کرانگا، محترم صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی حفظہ اللہ تعالی، اللہ اس مرد مجاہد نو صحت کامل اجر نصیب فرمائے۔ پیچھے جی فالج دا اٹیک ہویا، اللہ نے صحت دیتی، کچھ پروگرام جاری رہے، رات ایک مرتبہ پھر فالج دا اٹیک ہویا، دعا فرماؤ اللہ انہوں نے صحت کامل اجر نصیب فرمائے۔ اللہ اپنے اس بندے نو مکمل طور تے شفا یاب فرمائے، اللہ پھر قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ تانوں بھی کہاں گا بزرگ آئے ہو، نوجوان آئے ہو، ماوا بہناں آئیاں نے، اور جتھوں تک ہے پیغام میرا جائے اللہ دی رضا واسطے حافظ صاحب واسطے خصوصی دعا کرو، اللہ اپنے اس بندے نو صحت کامل اجر نصیب فرما کے پھر کتاب و سنت دیاں بہاراں لگان دی توفیق عطا فرمائے۔ یار اسی تے سو جانا ہوندا ہے، اسی تے گھر وچ مٹھیاں نینداں سونا ہوندا ہے، تے ساڈے علماء دن رات سفر کر کے کتاب و سنت دی آواز لوگاں دے گھر گھر جا کے پہنچاندے نے۔ اپنیاں دعاواں وچ انہاں نوں وی یاد رکھنا چاہیدا ہے۔ اللہ تمام علماء دی حفاظت فرمائے، اللہ تمام نو صحت کامل اجر نصیب فرمائے، اللہ جنے آئے ہو تواڈا انہاں مبارک فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔